بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم. وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري
واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة وأصحاب الجنة هم الفائزون. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. بسم الله الرحمن الرحيم. فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد في مقام آخر. رب ابن لي عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد. قال النبي صلى الله عليه وسلم. قال الله أعدت بعبادي الصالحين والأعين رأت ولا أذن سمعت ولا خطر على قلب بشر. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. يا إلهي یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے. میرے اللہ میرے داتا میرے اللہ میرے داتا زمانے سارے تیرے نے حمد تیری ثنا تیری ترانے سارے تیرے نے. تو مالک ہے جہان دا زمین آسمان دا عرش والے فرش والے خزانے سارے تیرے نے. ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی تمہیدات تمجیدات تخلیقات وحدانیت الوہیت ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے. کروڑا درود و سلام امام الاولین والآخرین امام المجاہدین والمتقین امام الحرمین والقبلتین و امام الحسن والحسین و امامنا فی الجنہ کل کائنات سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے رحمت بخشش دعا آل رسول اہل بیت اصحابہ کرام تابعین اعظام ائمہ دین محدثین بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے. مختصر حمد و ثنا تو بعد
رب العالمین دے قرآن دے اندروں چند آیات کریمہ تساں احباب دے سامنے تلاوت کیتیاں نے. انہاں آیات دے اندر اللہ رب العالمین نے اپنی جنت دا تذکرہ فرمایا ہے. اللہ دی جنت بڑی ہی خوبصورت ہے. جنت دے محل بڑے ہی عمدہ اور اعلیٰ نے. جنت دیاں نہراں بڑیاں پاکیزہ اور صاف نے. جنت دے اندر اللہ پاک دیاں بے شمار نعمتاں نے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے, صحیح بخاری دے اندر روایت نقل ہے کہ آقا علیہ السلام نے فرمایا, حدیث قدسی ہے, قال اللہ رب العالمین نے اعلان فرمایا, اعددت بعباد الصالحین. اللہ فرماندے نے میں اپنے نیک بندیاں واسطے جنت دے اندر ایسیاں نعمتاں تیار کیتیاں نے. والاعین رادت, کوئی اکھ دنیا دی ایسی نہیں جس نے اس نعمت کو دیکھیا ہوئے. والاذن سمعت, اور نہ ہی کوئی کان ایسا ہے جس نے جنت دیا نعمتاں نو سنیا ہوئے. ولا خطر علی قلب بشر, اور نہ ہی کسے دل دے اندر انہاں نعمتاں دے متعلق خیال آیا ہے. جنت دیا نعمتاں بڑیاں ہی اعلیٰ اور عمدہ نے. اللہ رب العالمین نے قرآن پاک کے اندر سورۃ الحشر کے اندر اعلان فرمایا, اللہ خالق کائنات اعلان فرما دینے, لا یستوی اصحاب النار و اصحاب الجنہ. اللہ رب العالمین نے اعلان فرمایا, جہنم والے آگ والے, و اصحاب الجنہ, اور جنت دے اندر رہن والے, لا یستوی, کدی بھی برابر نہیں ہو سکدے, انہاں دی برابری نہیں ہو سکدے. اصحاب الجنت هم الفائزون. اللہ پاک فرماندے نے جنت والے کامیاب لوگ نے جنہاں نو اللہ پاک نے جنت عطا فرما دیتے, جنہاں دے نام اللہ پاک نے جنت نو الاٹ کر چھڑیا. اللہ پاک نے انہاں لوگاں نو کامیاب بنا دیتا. اور اللہ پاک نے قرآن پاک دے دوسرے مقام تے اعلان فرمایا, فمن زحزح فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز. اللہ پاک فرما دینے جنہاں نو میں اپنی جنت عطا فرما دیتے, فقد فاز, اللہ پاک نے انہاں کامیاب و کامرانی عطا فرما دیتے. اس دنیا دے اندر ہر بندہ چاہتا ہے اللہ پاک مینوں جنت عطا فرما دے. میرے محبوب پیغمبر نے چند اعمال ایسے دسے نے جڑے عمل کرن دی وجہ تو اللہ پاک اپنے بندے نو جنت عطا فرما دے گا. اصحاب الجنت هم الفائزون, اللہ پاک نو جنتی بھی بنا دے گا. اللہ پاک اس بندے نو کامیابی بھی عطا فرما دیں گے. حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ حدیث بیان فرما دینے, صحیح بخاری دے اندر روایت نقل ہے, فرما دینے آقا علیہ السلام نے فرمایا, بے شک جنت دے اندر ایسے لوگ موجود ہوں گے جنہاں نو اللہ پاک چاند ستارے تے سورج دی چمک نالوں زیادہ خوبصورت اللہ پاک انہاں نو کمرے عطا فرما دیں گے. انہاں محلاں دی چمک کائنات دے سورج نالوں زیادہ ہوئے گی, کائنات دے چاند دی روشنی نالوں چاند دی چاندنی نالوں زیادہ اللہ پاک انہاں محلاں نو اللہ پاک چمک عطا فرما دیں گے. چاند ستارے اور سورج نالوں زیادہ خوبصورتی عطا فرما دیں گے. تے صحابہ کرام فرما
فرماندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تلک منازل الانبیاء لا یبلغہما غیرہم. اللہ دے پیغمبر جی یقیناً اے اونا انبیاء کرام دے کمرے ہونگے، اے اونا نبیان دے محل ہونگے جنہ نبیاں نو اینا دی امت نے زندہ قتل کر دیتا، کئیاں نو درمیان دے اندروں آرے نا دو حصیاں دے اندر چیر دیتا. اس کائنات دے اندر کئی نبی ایسے نے جنہ دے جسم تے لوہے دیاں کنگیاں دے نال اینا دیاں ہڈیاں تو گوشت نو علیحدہ کر دیتا. اللہ دے پیغمبر جی تلک منازل الانبیاء یقیناً اے اونا نبیاں دے کمرے ہونگے. اللہ دے پیغمبر جنت دے اندر خوبصورت محل نبیاں دے ہونگے، قربانیاں زیادہ نے، ساری زندگی اللہ دی توحید واسطے جو اپنی وقف کر دیتے. لا یبلغہما غیرہم، اور سانو اس بات کا یقین بھی ہے کہ سانو انہاں کمریاں دے قریب جان نہیں دیتا جائے گا. آقا علیہ الصلوۃ والسلام فرمان لگے بلا والذی نفسی بیدہ رجل آمن باللہ. آقا علیہ السلام فرما دینے اے میرے صحابہ کیوں نہیں اللہ پاک تانو کمرے اعلان فرما دیں گے. بلا والذی نفسی بیدہ، قسم ہے اس ذات دی جس دے اندر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جانے. رجال اللہ پاک ہونا بندیاں نو انہاں محلہ دے اندر داخل فرمان گے آمینو باللہ وصدق المرسلین. کائنات دے او بندے جڑے اپنی زبان دے اندروں اس بات دا اقرار کر دینے لا الہ الا اللہ، اللہ دی وحدانیت دی گواہی دے دیتے، اللہ دی توحید دی اپنی زبان دے اندروں گواہی دے دیتے. اقرار باللسان، اپنی زبان دے اندروں اقرار کر لیا. وتصدیق بالقلب، اپنے دنوں دے نال اس بات دی تصدیق کر دیتے. وعمل بالجوارح، اپنے اعمال دے نال اس بات کو واضح کر دیتا. بندہ اپنی زبان دے اندروں لفظ کہے گا اللہ تیرے تو علاوہ کسی نو رب نہیں ماننا، اللہ تیرے تو علاوہ کسی نو مشکل کشا نہیں ماننا، اللہ تیرے تو علاوہ کسی نو میں حاجت روا نہیں ماننا. اللہ زندگی دے اندر مشکلات آن اللہ مدد تیرے کو طلب کرانگا. اللہ زندگی دے اندر بیماری آ جائے اللہ ڈاکٹر جواب دے دیں، اللہ دوائیاں اثر کرنا چھڑ دیں، لیکن اللہ میرا یقین تے اعتماد ہے اللہ بیماری دی شفا تو دین والا ہے. اللہ دنیا دی زندگی دے اندر رزق دے اندر بے برکتی آ جائے، گھر دے اندر پریشانی آ جائے، اللہ ہر وقت توحید دے پہلو پکڑ کے چلاں گا. لا الہ الا اللہ، اللہ تیرے تو علاوہ کسی نو رب نہیں مننا گا. جس وقت بندہ آمینو باللہ اللہ دے ایمان لائے گا وصدق المرسلین. اللہ پاک فرما دینے کہ بندہ اللہ دے پیغمبراں تے ایمان لے آئے گا. جدوں اللہ دے ایمان لاؤ گے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خاتم النبیین مان لو گے، میرے محبوب پیغمبر نو آخری نبی مان لو گے، میرے محبوب پیغمبر نو کائنات تو سب تو آخری نبی اللہ دے پیارے حبیب مان لو گے، تے اللہ پاک جنت دے کمرے تاڑے نام اعلان فرما دیں گے. یہ نہیں کہ زبان دے اندر لا الہ الا اللہ کہے، نماز دے اندر ایاک نعبد و ایاک نستعین کہے، لیکن بیماری آئے
غیرہ دے در تے چلے جائے, عبادت اللہ دی کرے, منگن دی واری آئے کسے ہوئے تے در تے چلے جائے, نہیں جی فلاں دے کولو مینوں شفا مل جائے گی, فلاں بڑا کرنی والا ہے. دنیا دے اندر کوئی بھی معاملہ ہوئے, بیماری ہوئے, پریشانی ہوئے, رزق دے اندر بے برکتی ہوئے, اللہ دے در تے آ جاؤ گے, اللہ دے کولو منو گے, اس بات دا ایمان لے آؤ گے, اللہ دے پیغمبران نو مان لو گے, کہ اللہ پاک قیامت والے دن جنت دے اندر محل عطا فرما دیں گے. حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے, مسند احمد دے اندر روایت نقل ہے, فرما دینے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا, ان فی الجنت غرفل, جنت دے اندر ایک ایسا محل موجود ہے, جنت دے اندر ایک ایسی کوٹھی موجود ہے, یرا ظاہرها من باطنها, جس دے اندر کھڑے ہو کے باہر دا سارا نظارہ نظر آئے گا, من باطنها من ظاہرها, اگر اس دے باہروں دیکھو گے تے اندر دا سارا خوبصورت نظارہ نظر آئے گا. یہ شیشے دا محل ہوئے گا, اندروں باہر نظر آئے گا, باہروں اندر نظر آنے والا ہوئے گا. اللہ پاک اے محل اس بندے کو عطا فرمان گے, اعد اللہ تعالی لمن اطعم الطعام, آقا فرمان دے نے او بندہ جڑا کسے بندے نو کھانا کھلاندا ہے, ایک تے بندہ یتیم تے مسکین بندہ لب کے انہوں کھانا کھلاندا ہے. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا, اگر کوئی بندہ کسے دی دعوت کردا ہے, کسے نو کھانا کھلاندا ہے اللہ دی رضا واسطے, اعد اللہ تعالی لمن اطعم الطعام, جڑا بندہ کسے نو کھانا کھلائے گا اللہ پاک اے شیشے دا محل اس بندے نو عطا فرما دیں گے. جنت حاصل کرنا مشکل نہیں, صرف ان اعمال تے عمل کر لو, لوگاں نو کھانا کھلایا کرو. آقا علیہ الصلوۃ والسلام نے ایک مسلمان دے دوسرے مسلمان تے جڑے 6 حقوق ذکر فرمائے نے, انہاں دے اندروں دوسرا حق میرے محبوب پیغمبر نے فرمایا, پہلا مسلمان تے حق افشوا السلام, سلام نو عام کرنا, واطعموا الطعام, لوگاں نو کھانا کھلانا. جڑا بندہ لوگاں نو کھانا کھلاندا ہے اللہ پاک جنت دے اندر شیشے دا محل عطا فرما دیندے نے. پھر آقا علیہ الصلوۃ والسلام فرمایا, والآن الکلام, جڑا بندہ لوگاں دے نال نرمی دے نال گفتگو کردا ہے, بڑے احسن انداز دے نال, نرمی دے نال, اخلاق دے نال, بڑی عزت دے نال جڑا لوگاں دے نال گفتگو کردا ہے, غلطی بھی سامنے بندے دی ہے لیکن غصہ نہیں کردا, اس نو در گزر کر جاندا ہے, غصے نو پی لیندا ہے, اے نال نرمی دے نال گفتگو کردا ہے. اللہ پاک اس بندے نو جنت دے اندر شیشے دا محل عطا فرما دیں گے. وتابع الصیام, جڑا بندہ ہر مہینے دے 13, 14 اور 15 تاریخ دا روزہ رکھدا ہے, ہر سوموار تے جمعرات دا روزہ رکھدا ہے, اس بندے نو بھی اللہ پاک جنت دے اندر محل عطا فرما دیں گے. اے او بندے نے جنہاں نو اللہ پاک جنت دے اندر شیشے دا ہیرے دا محل عطا فرمان گے. پہلا او بندہ جڑا لوگاں نو کھانا کھلاندا ہے, دوسرا او بندہ کسے دی غلطی ہون دے باوجود بھی نرمی دے نال گفتگو کردا ہے, تیسرا او بندہ جڑا ہر سوموار تے جمعرات دا روزہ رکھدا ہے, ایام بیز ہر چاند دی 13, 14 اور 15 دا روزہ رکھدا ہے, اور چوتھے نمبر تے وصلی باللیل والناس نیام, آقا فرماندے نے جڑا بندہ رات دے اس پہر دے اندر نفل ادا کردا ہے, والناس نیام, جس وقت لوگ سو رہے ہوندے نے, لوگ اپنی نیند دا مزہ لے رہے ہوندے نے, رات دا آخری پہر فجر تو قبل جس وقت ساری نیند بڑی پختہ ہو جاندی ہے, نیند بڑی مزے والی آ جاندی ہے, اس وقت بندہ اٹھ کے جڑا نماز پڑھدا ہے, تہجد پڑھدا ہے, اللہ پاک اس بندے نو جنت دے اندر شیشے دا محل عطا فرما دیں گے. اور اس تو اگے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا, اے تے او عمل نے کہ جڑا بندہ کرے تے اللہ پاک جنت عطا فرما دیندے نے. اگر تکلیف آئے بیٹے دی وفات تے بندہ صبر کرے, انہوں بھی اللہ پاک جنت عطا فرما دیندے نے. حدیث کے اندر ہے
حضرت ابو موسیٰ عشری رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرما دے نے جامعہ ترمذی دی اندر حدیث نمبر 1021 امام ترمذی نے اس حدیث کو ذکر فرمایا کہ آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے اذا مات ولد العبد جدوں کسے بندے دا بیٹا وہی موت دا وقت ہوندا ہے اس دی دنیا دی مہلت ختم ہو گئی ایک دن دا بھی بچہ ہو سکتا ہے 1 سال دا جوانی چ بڑھاپی تک جدوں کسے باپ دا بیٹا انتقال کر جاندا ہے اس وقت فرشتے اس دی روح نو لے کے آسماناں تے چلے جاندے نے کہ اللہ پاک اپنے فرشتیاں نال مخاطب ہوندے نے آقا علیہ الصلوۃ والسلام فرما دے نے قال اللہ تعالی للملائکۃ اللہ پاک اپنے فرشتیاں دے نال مخاطب ہوندے نے ملک الموت فرشتہ اپنی جماعت دے نال اس دنیا دے اندر اس بچے دی روح نو قبض کر کے واپس آسمان تے پہنچ جاندے نے اللہ پاک اپنے فرشتیاں نو پوچھ دے نے قبضتم ولد عبدی اے میرے فرشتیوں میرے بندے دے بیٹے دی روح نو قبض کر آئے ہو فیقولون نعم جی اللہ تیرے حکم دی تعمیل کر دیا ہویا اللہ تیرے بندے دے بیٹے دی روح نو قبض کر لیا حالانکہ اللہ پاک نو پتہ ہے کہ میرے فرشتے دنیا دی اندر فلاں بچے دی روح نو قبض کر کے آ رہے ہیں اللہ پاک فرشتیاں نو پوچھ دے نے فرشتے کہندے نے نام جی اللہ اسی تیرے بندے دے بیٹے دی روح نو قبض کر کے آ گیا اللہ پاک فرما دے نے قبضتم ثمر فؤادہ اے میرے فرشتیوں کیا تسی میرے بندے دے لختے جگر دی روح نو قبض کر کے آئے ہو فرشتے پھر ہاں دے اندر جواب دے دینے اللہ پاک فرما دے نے میرے فرشتیوں جس وقت میرے بندے دے بیٹے دی روح نو قبض کیتا اس وقت میرے بندے دی زبان تے کی الفاظ نے اگر بندے نے وفات دے وقت بیٹے دے موت دے وقت اللہ دا شکر ادا کیتا ہوئے گا اور استرجاع کلمات ادا کیتے ہوں گے انا للہ و انا الیہ راجعون اگر وفات دے وقت کلمات انسان نے اپنی زبان دے اندر ادا کیتا ہوئے گا تے فرشتے کہیں گے فیقولون حمدک واسترجع اللہ تیرے بندے نے تیری حمد نو بیان کیتا اللہ تیرے بندے دی زبان دے اندر الفاظ ہے انا للہ و انا الیہ راجعون اللہ تیری امانت تو واپس لے گیا اللہ تیرے حکم تے آمین کہہ دیتا اللہ تیرے فاصلے نو قبول کر لیا اللہ تیری امانت تیری طرف لٹا دیتے فیقول اللہ تے اللہ پاک اپنے فرشتیاں نو کہیں گے ابنو لعبدی بیتن فی الجنہ اے میرے فرشتیوں میرے اس بندے واسطے جنت کے اندر ایک محل تعمیر کر دیو اللہ محل تعمیر ہو گیا وسموہ بیت الحمد اللہ فرما دے نے فرشتیوں اس گھر دا نام بیت الحمد رکھ دیو شکر کرنے والا کرانا رکھ دیو یہ بندے نو اللہ پاک عزاز عطا فرمان گے جیدہ بیٹا اس دنیا تے انتقال کر گیا لیکن اس نے صبر دا پہلو نہ چھوڑیا اللہ پاک اس بندے نو جنت دے اندر محل عطا فرما دیں گے آئی آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ صلاۃ الاوابین پڑھ دائے ایک نماز فجر تو بعد سورج طلوع ہون تو بعد نماز اشراق نو پڑھیا جاندہ ہے جس نے 2 نفل مسجد دے اندر ادا کیتے جاندے نے نماز اشراق تو بعد صلاۃ الاوابین دا وقت ہویا کردا ہے اس تو بعد ظہر دی نماز دے درمیان کوئی نماز نہیں پڑھی جاندی ظہر دی نماز تو قبل
زوال دے ٹائم تو قبل 4 رکعت پڑھیاں جاندیاں نے۔ حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے من صلی ضحی 4 وقبل الاولی 4 بنی له بیت فی الجنہ، جڑا بندہ صلاۃ الاوابین دیاں 4 رکعتاں پڑھدا ہے، یہ تقریباً 11:30 تو 12:30 دے درمیان دا وقت ہے، جڑا بندہ یہ 4 رکعت پڑھدا ہے اللہ پاک اس بندے واسطے جنت دے اندر محل بنا دیندے نے۔ یہ 4 رکعتاں 11:30 تو 12:30 دے درمیان بندہ اگر یہ 4 نوافل 2 رکعتاں کر کے پڑھ لے، اللہ پاک اس بندے دا نام دا جنت دے اندر محل بنا دیندے۔ اور آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، حضرت ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرماندیاں نے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا نماز تو بعد سنتاں دا خیال کردا ہے، دن اور رات دے اندر 12 رکعات نماز پڑھدا ہے، 2 فجر دی نماز تو پہلے، 4 ظہر تو پہلے، 2 ظہر تو نماز تو بعد، 2 مغرب دی نماز تو بعد، 2 عشاء دی نماز تو بعد جڑا بندہ اے 12 رکعات پڑھدا ہے، بنی لہ بیت فی الجنہ، اللہ پاک اس بندے واسطے جنت دے اندر محل تیار کر چھوڑ دے۔ جنت حاصل کرنا مشکل نہیں، یہ چھوٹے چھوٹے اعمال جنہاں نو اسی چھوڑ چکے ہیں، یہ چھوٹے چھوٹے عمل جنہاں نو اسی چھوڑ دینے ہیں، غفلت کر جانے ہیں، یہ سارے عمل جڑے نے اللہ پاک جنت دے اندر محل عطا فرما دیندے نے۔ اور ایک بہت بڑی سعادت دی بات نبی مکرم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، مسند احمد کے اندر روایت نقل ہے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من قرأ قل هو اللہ احد احد حتی یختمها 10 مرات، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ سورۃ الاخلاص قل هو اللہ احد یہ 4 آیات 10 مرتبہ انہاں دی تلاوت کردا ہے، بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جڑا بندہ 1 مرتبہ سورۃ الاخلاص پڑھدا ہے اللہ پاک ثلث القرآن دا ثواب عطا فرما دیندے نے، 10 پاریاں دے برابر اللہ پاک سورۃ اخلاص دیاں 4 آیات پڑھن دی وجہ تو اللہ پاک اس بندے نو 10 پاریاں دا ثواب عطا فرما دیندے نے۔ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے قل هو اللہ احد حتی یختمها 10 مرات، جڑا بندہ 10 مرتبہ سورۃ الاخلاص دی تلاوت کردا ہے بنی لہ قصرا فی الجنہ، اللہ پاک اس بندے واسطے جنت دے اندر ایک محل تیار فرما دیندے نے۔ 10 مرتبہ سورۃ الاخلاص پڑھی اللہ پاک جنت دے بالکل درمیان دے اندر اس دے نام دا ایک محل تیار فرما دیندے نے۔ پھر آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جڑا بندہ 20 مرتبہ سورۃ الاخلاص دی تلاوت کردا ہے اللہ پاک اے دے نام دے 2 محل عطا کر دیندے نے، جنت دے اندر 2 محل بنا دیندے نے۔ جڑا بندہ 30 مرتبہ سورۃ الاخلاص نو پڑھدا ہے اللہ پاک اے دے نام دے جنت دے اندر 3 گھر بنا دیندے نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے اور فرمان لگے اے اللہ دے پیغمبر جی اگر اس تو زیادہ پڑھنا چاہیے کیا پھر بھی سانو ہر 10 مرتبہ تے اللہ پاک جنت دے اندر محل عطا فرما دیں گے؟ میرے محبوب پیغمبر فرما دینے اللہ اکثر و اطیب، اللہ پاک دی ذات بہت بڑی ہے، اللہ پاک بہت پاکیزہ ہے، اللہ پاک جڑی بات بیان کر دے دینے ان اللہ لا یخلف المیعاد، اللہ پاک اپنے وعدے دی وعدہ خلافی نہیں کر دے۔ تو اسی ہر مرتبہ جدوں بھی 10 مرتبہ سورۃ الاخلاص کی تلاوت کرو گے اللہ پاک جنت دے اندر تاڑے نام دا ایک محل عطا فرما دیں گے۔ جنی دفعہ سورۃ الاخلاص 10 مرتبہ سی تلاوت کرتے جاواں گے
اللہ پاک ہر 10 مرتبہ سورۃ الاخلاص پڑھن دے بدلے اللہ پاک جنت دے اندر محل عطا فرما دیں گے۔ یہ کتنے پیارے چھوٹے چھوٹے عمل نے جنہاں نو انسان کرتا رہے۔ ہر بندہ یہ چاہتا ہے کہ اللہ پاک جنت دے اندر مینوں محل عطا فرما دے۔ ہر بندہ چاہتا ہے کہ اللہ پاک میرے نام دا جنت دے اندر محل بنا دے۔ اللہ پاک جنت دیاں نعمتاں مینوں عطا فرما دے۔ انہاں اعمال نو کر لو، عمل ہور بھی بہت سارے نے جنہاں دے کرن دی وجہ تو اللہ پاک بندے نو جنت عطا فرما دیندے نے۔ لیکن اگر ان اعمال تے ہی بندہ عمل کر لے تو یقین اللہ پاک نے سانو جنت عطا فرما دینی۔ جنت حاصل کرنا مشکل نہیں، لیکن انسان دے دل دے اندر تقوی ہوئے، ریاکاری تو بچیا ہوئے، اللہ پاک دی محبت دل دے اندر ہوئے، ہر وقت جنت دی طرف ہوئے کہ اللہ پاک جنت مینوں عطا فرما دے۔ اور جنت دے نظارے ہی بڑے خوبصورت نے۔ اللہ پاک نے قرآن پاک دے اندر اعلان فرمایا رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ اللہ پاک نے فرعون دی بیوی آسیہ دی دعا نو قرآن دے اندر ذکر کیتا رب ابن لی عندک بیتا فی الجنہ ونجنی من فرعون وعملہ ونجنی من القوم الظالمین۔ اللہ پاک نے جنت دے نظاریاں دا ذکر فرمایا۔ جس وقت جنتی بندیاں نو جنت دے اندر داخل کیتا جائے گا، جنتی فرشتے آسمانہ کو ان آواز سے سلام عرض کرن گے۔ جس وقت بندہ جنت دے اندر چلا جائے گا، اللہ پاک اس بندے نو جوانی عطا فرما دیں گے۔ جنت دے اندر جس وقت بندہ جائے گا، سب تو پہلے اللہ پاک مچھلی دے نال مہمان نوازی فرمان گے۔ جنت دے اندر جس وقت بندہ جائے گا، اللہ پاک اس کو خوبصورتی عطا فرما دیں گے۔ اللہ پاک چہرہ خوبصورت فرما دیں گے، قد جوان ہو جائے گا۔ اس واسطے جنت دے نظاریاں دی منظر کشی کر دیا ہویا۔ کسی کہنے والے نے بڑے پیارے الفاظ کہنے وچ جنتاں دے عجب نظارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے۔ پنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوے گی۔ جنت دے اندر کدی بھی بڑھاپا نہیں آئے گا، ہمیشہ اللہ پاک جنت دے اندر جوانی عطا فرمان گے۔ پنی ہوئی مچھی دی مہمانی ہوے گی، ہمیشہ رہن والی اوتھے جوانی ہوئے گی۔ ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوے گی، داڑھی مچھ کولو شکل بے نیاز ہوے گی۔ حسن نبی یوسف دا تے داؤد دی آواز ہوے گی۔ 32 سالاں دے جوان اوتھے سارے ہون گے، اوتھے رحمتاں دے چل دے فوارے ہون گے، وچ جنتاں دے عجب نظارے ہون گے۔ کھاندے اوتھے ون تے سونے پھل ہون گے، سونے چاندی دیاں اٹاں دے محل ہون گے۔ موجاں لیندے اوتھے رب دے پیارے ہون گے، جے کوئی لیٹیا تے لیٹیا ہی کھائی جائے گا، جیڑی نعمت چاہے گا وہی پائی جائے گا۔
ਇਹੋ ਮਿਲੇਗਾ ਜੋ ਸੋਚਾਂ ਦੇ ਇਸ਼ਾਰੇ ਹੋਣਗੇ, ਵਿੱਚ ਜੰਨਤਾਂ ਦੇ ਅਜਬ ਨਜ਼ਾਰੇ ਹੋਣਗੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਵਾਸਤੇ जन्नत ਨੂੰ ਤਿਆਰ ਕੀਤਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਦੁਨੀਆ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾਹ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਉਣ ਵਾਲੇ ਨੇ, ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲਾਂ ਤੇ ਈਮਾਨ ਲਿਆਉਣ ਵਾਲੇ ਨੇ। ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਉਹਨਾਂ ਬੰਦਿਆਂ ਵਾਸਤੇ जन्नत ਨੂੰ ਤਿਆਰ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਲੋਕਾਂ ਨੂੰ ਖਾਣਾ ਖਿਲਾਉਣ ਵਾਲਾ ਹੋਏਗਾ, ਜਿਹੜਾ ਲੋਕਾਂ ਦੇ ਨਾਲ ਨਰਮੀ ਦੇ ਨਾਲ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰਨ ਵਾਲਾ ਹੋਏਗਾ। जन्नत ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ عطا फरमाएंगे ਜਿਹੜਾ ਰੋਜ਼ਿਆਂ ਦੀ ਪੈਰਵੀ ਕਰਨ ਵਾਲਾ ਹੋਏਗਾ। जन्नत ਅੱਲਾਹ ਪਾਕ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ عطا फरमाएंगे ਜਿਹੜਾ तहज्जुद ਦੀ नमाज अदा करने वाला होएगा। जन्नत अल्लाह पाक उस बंदे नु अता करेंगे जेड़ा अपनी औलाद दी वफात ते सब्र करने वाला होएगा। जन्नत अल्लाह पाक उस बंदे नु अता फरमाएंगे जेड़ा सलातुल अव्वाबीन पढ़ने वाला होएगा। जन्नत दे अंदर महल उस बंदे नु मिलेगा जेड़ा बंदा 10 मरतबा सूरतुल इखलास नु पढ़ने वाला होएगा। दुआ है अल्लाह रब्बुल आलमीन सानू इन अमाल ते अमल करने की तौफीक अता फरमाए और जन्नत हसूल दी खातर अपनी सोच अपने अकीदे नु साफ करने की तौफीक अता फरमाए। व अक़ूलु क़ौली हादा अस्तग़फिरुल्लाह ली व लकुम।